السلام علیکم دوستو، کی حال اے؟ ٹھیک ٹھاک اے؟ ہور سناؤ، سب خیر اے؟ اج نا گرمی بڑی زیادہ تے اسیں ساڈی صلاح شیرو نوں اج نوائیے، ٹھیک اے؟ اوہدے واسطے اج ساڈا ولاگ اے۔ شیرو اٹھ پیا فٹافٹ۔ ہن اسیں موٹر چلان چلے آں، پانی دا دابڑا ویکھو چلدا پیا۔ پانی دا دابڑا چلا کے ہن میں واپس شیرو کہاں، شیرو اٹھ پیا، چلیے نہا دھو لئیے۔ شیرو دا نا دل نئیں کردا پیا، فیر وی نا میں کہیا چل نہا لئیے۔ ویکھیا انگالے کرن ڈے پیا۔ میں کہیا چل یار شیرو چلیے۔ شیرو نے آکھیا چل یار چلنے آں، ہمت کرنا میں۔ شیرو نا اوسے ویلے نا میری منن دی کوشش کیتی اے۔ ہولی ہولی ہن ویکھیا جے اٹھن لگا جے۔ شیرو اٹھن لگا، گرمی بڑی آ اج، 40 ڈگری گرمی آ، گرمی بہت زیادہ، اٹھ چلیے یار، اٹھ پے۔ ویکھیا جے، ایہہ من لے شیرو تر پیا ہن۔ تردا تردا ویکھیا جے، بڑا مزہ آئے گا۔ او بھج پیا، بڑا مزہ آیا۔ شیرو بھجدا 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 سویٹی کول اپڑ گیا۔ ہن ویکھیا جے ترن ڈیا اے۔ اچھا، اگے بکٹاں آ گئیاں وڈیاں وڈیاں۔ کھلو گیا۔ چل کوئی نئیں، میں تینوں ہن لے جانا اوتھے پانی دے کول۔ میں ہن ایہدے اگے آیا، ٹھیک اے، ہن ایہدی میں رسی پھڑنی اے، ایہنوں پانی دے کول لے جانا۔ ہن میں موٹر چلائی اے، ٹھیک اے۔ آہ ویکھو پانی چلنا شروع ہو گیا۔ شیرو ہل نہ اوئے، بڑا مزہ آؤن ڈیا اے۔ میرے وی کپڑے ہل ہل کے نا بڑے ادھے کپڑے بھیوں چھڑے نیں۔ میں چل رگڑ کے ایہنوں نوانا۔ میں نوا نوو کے ایہنوں نوان دھلان ڈیا ہاں تے بڑا مزہ کرن ڈیا سی۔ تے اوسے ویلے ہن ایہنے نہا دھو لیا، فریشمنٹ ہو گیا۔ ہن میں کہیا چلو ایہدے نا متھے تے پانی پانے آں، سر تے۔ سر تے پانی پان نال جانور زیادہ ٹھنڈا ہو جاندا، مزے the feel کردا۔ ویکھیا جے، ایہہ مزہ آؤن ڈیا پورا، مزہ مزہ، بڑا مزہ آؤن ڈیا وچارے نوں۔ اچھا شیرو، ہن بس؟ آہندا میں بھائی نہا لیا، ہن میں تر چلاں۔ چلو ٹھیک اے، میں رسی اتے سٹ دتی اے، ہن تر پین لگا۔ او گیا جے، دوڑ لان لگا جے، او گیا جے، او گیا جے، او گیا جے، او گیا جے، او جاندا جے پیا۔ بہت مزے دا ماحول بنیا۔ ہن میں چلو یار نوا دھوا لیا، ہن کنگھا شنگھا پھیرنے آں۔ ہن میں اپنے اندروں کنگھی کڈھی اے، مجھاں واسطے میں وکھری کنگھی رکھی اے۔ میں سارے جانوراں نوں اپنے نوں پھیرنا نوان توں بعد۔ لو جی، چنٹو ہیئر کٹ تیار ہو گیا پورا کمال دا، چیر وگ گیا۔ ہن ویکھیا جے مزہ آیا نا؟ ہاں جی، مزہ آ رہیا اے کنگھی دا؟ ہاں جی، چلو ٹھیک اے۔ فل خوشی جاوے۔ میں آکھیا کنگھا شنگھا پھیر رہے نیں مینوں، مزہ آن ڈیا اے۔ ہیں، مزہ آ رہیا؟ ویکھیا، لو جی، سوہنا برانڈ تیار ہو گیا جی۔ شیرو ساڈا سوہنا کنگھا پھیر کے کلیئر کٹ وال کر چھڈے نیں۔ ٹھیک اے، ویکھو ہن نال کنگھا آرام نال انج، انج، انج۔ لو جی، کنگھا پھر گیا جی پیار نال۔ ویکھو بڑا خوش ہون ڈیا۔ او آہندا چنگا کیتا اگلے کنگھا پھیر وڈھ چھڈیا، کنی دیر ہو گئی۔ اج گرمی وی بڑی سی، نوایا بڑے نئیں۔ میں کہیا چلو نوا چھڈنے آں، نوا نوو چھڈیا۔ ہن ویکھیا جی، ہن اپنا جسم تے تھوڑا بہتا نا اوہ ہون ڈئی اے نا، مکھی مکھی لڑدی اے، ماڑا موٹا نے کیتا۔ اچھا، چلو ٹھیک اے، فیر اگلے ولاگ چ ملنے آں۔ جے چنگا لگا ہوئے تاں سبسکرائب تے لائک۔ ہن اسیں ملاں گے تہانوں اگلے ولاگ دے وچ۔